اگر یہ حکم من لو گے تو دنیا تے بھی چنگے رہسو تے قبر و حشر وچ بھی چنگے رہسو۔ جی اگر بندہ ماں باپ دا گستاخ ہو جاوے، بے ادب ہو جاوے، پھر نمازاں بھی فائدہ نہیں دیں دیاں۔ ماں باپ ایسی عظیم ہستی ہے، ایسی شانہ والیاں ہستیاں نے، ایک گھر دے اندر بیٹھے ہون تے گھر رونق نال دوبالا ہو جاتا ہے۔ اگر یہ گھر دے اندر نہ ہون پھر بھامیں لکھاں لوگ بیٹھے ہون، گھر دیاں دیواراں بھی روندیاں نے بھی ساڑھے سائیں ساتھوں جدا ہو گئے نے۔ ہر رشتہ نظر آ جاندہ ہے، ماں باپ دا رشتہ نظر نہیں آندا۔ ماں باپ بڑیاں شانہ والا ہے۔ اللہ تعالیٰ سانو اپنے ماں باپ دی عزت و توقیر کرن دی توفیق عطا فرمائے۔ رب کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، فرمایا اے لوگوں میں رب نو ایک منن والے ہو، یوم آخرت ایمان رکھن والے ہو، میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو، میرے کریم نبی رؤوف الرحیم دا کلمہ پڑھ کے سرکار دی غلامی دا پٹا اپنی گردن دے اندر پان والے ہو، میرے آقا کریم علیہ السلام دی ناموس رسالت دی حفاظت کرنے والے ہو، ختم نبوت دا پہرہ دین والے ہو، میرے نبی علیہ السلام نال پیار کرنے والے ہو۔ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، رب فرماندا ہے اپنے باں باپ نال چنگا سلوک کرے آجے۔ بولو ذرا محبت نال، اپنے ماں باپ نال چنگا سلوک کرے آجے، اپنے ماں باپ نال اچھا سلوک کرے آجے۔ جنہ نے اپنے ماں باپ دی عزت کیتی ہے، جنہیں اپنے ماں باپ دا احترام کیتا ہے، جنہیں اپنے ماں باپ دی قدر کیتی ہے، خدا دی قسمیں انہوں دنیا تے بھی چار چاند لگ گئے نہیں۔ دنیا تو جدوں اٹھے آئے لوگاں نے تعریفیں کیتیاں نے، بندہ چنگا سی اپنے ماں باپ دی عزت کردا سی، وڈیاں دا احترام کردا سی، چھوٹیاں تے شفقت کردا سی۔ اگر انسان دنیا تو چلا جاوے، انسان دنیا تو چلا جاوے تے انسان کہلوان دا حقدار ہی ہوندا ہے، اصل مومن بندہ ہی ہوندا ہے کہ دنیا تو ٹر جان تو بعد او دے رشتہ دار، او دے بیلی سجن، او دے اپنا ہمسائے سارے تعریف ہی کرن، آکھن یارو ساڈے تو رونق جدا ہو گئی ہے، بندہ بڑا چنگا سی، انسان بڑا اچھا سی، تے پھر ان دی دنیا تے رہن دا، او دی زندگی جین دا بھی مزہ آ جاندا ہے، دنیا تو جاون دا بھی مزہ آ جاندا ہے۔ اللہ فرماندا ہے اپنے ماں باپ نال احسان کرو، اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرو۔ خدا دی قسم اج تک میں او بندہ نہیں ویکھیا جیڑا اپنے ماں باپ دا یا بے ادب ہووے، اپنے ماں باپ دا گستاخ ہووے، ماں باپ دا نال اپنا نافرمان ہووے، انہوں عزت ملدی ہووے، دنیا والے او دی عزت کردے ہون، گھر والے او دی عزت کردے ہون۔ خدا دی قسمیں اگر تو چاہنا ہے تیرے دوست بھی تیرا حیا کرن، تیرے رشتہ دار بھی تیرا حیا کرن، تیرے بیلی سجن بھی تیرا حیا کرن، بار معاشرے دے اندر بھی تیری عزت بن جاوے، گھر دے اندر تیرا جڑا بابا چٹی داڑھی والا بیٹھا ہے تے ماں بیٹھی ہے، انہاں دا احترام کر لے، انہاں دا احترام کر لے۔ خدا دی قسمیں اج دا نوجوان جیڑا ہے اسی سارا دن
اپنے دوستاں دے اندر گزار کے آ جانے ہیں ادھی ادھی رات تک اپنے بیلیاں سجنا دے نال پھر دے رہنے ہیں نہ بیلیا تینوں مینوں اپنے بیلیاں سجنا دے نال گفتگو کر کے سکون مل دائی لیکن جس باپ دی تو اولاد دیں جس ماں نے تینوں 9 مہینے اپنے پیٹ دے اندر رکھے آئی جس ماں نے تینوں موت دے منہ جا کے جنم دیتا ہے جس ماں نے رات نو سردیاں دیاں ٹھنڈیاں راتاں نو آپ تیری پیشاب والی جگہ تے ستی ہیں تینوں خشک جگہ تے سلایا ہے انہاں نو انی دیر تک نیند نہیں آندی جنی دیر تک بچہ گھر دے اندر نہ آ جاوے جتنی دیر تک انہاں دی اکھاں دا راج دلارا انہاں نو نظر نہ آ جاوے خدا دی قسم آج دے دور دے اندر جیڑا دور چل دائی پیا اگر بندہ گھر آندائی تے گھر دے اندر رشتہ دار بھی آج رشتہ دار نو سلام تائیں کر دینی اگر پیسے چار آنے جیب دے اندر ہون تے پھر دنیا دار رشتہ دار بھی سلام کر دینے ایک واحد تیرے ماں باپ دیا ہستیاں نہیں جنہاں نو نہ تیرے دولت نہ لے نہ تیری معلومتہ نہ لے خدا دی قسم بیٹا گھر دی اندر آ جاوے تے پھر ماں اپنے باپ بیٹے دے چہرے والوے کے پہچان جاندی ہے میرے باپ نو کہ میرے بیٹے نو کیڑی ٹینشن ہے میرا بیٹا کس پریشانی دی عالم دے اندر ہے خدا دی قسم اگر آج تیرے کول تیرا ماں باپ موجود ہے عزت کر لیں احترام کر لیں اے چند دن دے مہمان نہیں پھر اینا مہمانہ نے ٹر جانا ہی تے جدوں اے مہمان ٹر جاون پھر اینا دی قدر دا پتہ لگے گا لیکن پھر تینوں پشتاون تو علاوہ اور کوئی چیز نہیں ملنی پشتاوے تو علاوہ اور کوئی چیز میسر نہیں ہونی آج اگر تیرا ماں باپ موجود ہے اینا دا ادب احترام کر لئی اسے واسطے عاشق کلم چوکے آندائی کہ صدا نہ باغی وہی بل بل بولے ہتے صدا نہ باغ بہاراں اوہ صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یارا یہ صدا تیرے دوستان نے نہیں رہنا صدا تیرے ماں باپ نے تیرے اندر موجود نہیں رہنا آج اگر ہے نے تے اینا دا ادب کر لئی آج اگر تیرے اندر موجود نہیں اینا دا خدمت کر لئی خدا دی قسم اگر بندہ ماں باپ دا بے ادب ہوئے بیت اللہ دے جتنے مرضی طواف کر لوے اگر ماں باپ دا بے ادب ہوئے صفا مروہ دیاں جنیاں مرضی سیاں کر لوے منا دیاں قربانیاں دے لوے اپنا بینک بیلنس جتنا بھی صدقہ و خیرات کر دیں کوئی بھی عبادت فائدہ نہیں جیندی جنی دیر تک بندہ یا اپنے ماں باپ دا فرما بردار نہ ہوئے جنی دیر تک اپنے بندہ اپنے باپ دا تابعدار نہ ہوئے اپنی ماں دا تابعدار نہ ہوئے آج انہاں دی حیا کر لے آج انہاں دی خدمت کر لے آج میں 1400 سال پیچھے تو آنوں میں اپنے نبی دی بارگاہ دی اندر لے چلنا اللہ اکبر میرے نبی علیہ السلام دا دربار شریف لگے آئی میرے آقا کریم علیہ السلام اپنے ممبر تے جلوہ فروز نہیں صحابہ بیٹھے نہیں میرے نبی دا ایک غلام روندہ روندہ سرکار دی بارگاہ دی اندر آیا ہے آکے عرض کردہ ہے ودو حادِ مکھڑے والے اے ودو حاد مکھڑے والے اے واللیل دیاں ظلفہ والے اے تاہا دی پشانی والے یاسین دے سہرے والے سونیا محبوبہ میں ہلاک ہو گیا میں تباہ ہو گیا میں برباد ہو گیا سونیا میرے پلے کوئی شے نہیں رہی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے اس غلام نو اپنے قریب بلایا جدوں صحابی سرکار دے قریب آیا سرکار دے قدمہ
دے اندر گر گیا رو کے عرض کردا سونیا میں تے زمانے نالوں وڈا گناہگار ہاں میں تے دنیا دا سب تو وڈا بدکار ہاں سونیا میں تے پاپی سیاکار سونیا میں بڑے گناہ کر بیٹھا ہاں بڑے گناہ کر بیٹھا ہاں یا رسول اللہ سارے گناہ تے میرے ایک سائیڈ دے سونیا میں اپنی ماں نو اپنا جڑا ہے اپنی ماں نو ناراض کر بیٹھا ہاں اپنی ماں دی نافرمانی کر بیٹھا ہاں اپنی ماں دا گستاخ بن گیا سونیا میں اپنی ماں دا دل دکھا بیٹھا سونیا کیا میرا ایک گناہ بھی معاف ہو جائے گا میرے آقا کریم علیہ السلام دیاں چشمان مقدسہ جو آنسو آ گئی آقا کریم علیہ السلام نے فرمایا بیلیا اپنے ماں دا دل کیوں دکھا بیٹھائیں اپنے ماں دی نافرمانی کیوں کر بیٹھائیں اپنی ماں دے اگوں کیوں بول بیٹھائیں رو کے عرض کردہ سونیا میں نو بڑائی پشتاوائے میں اپنی ماں دا دل توڑ بیٹھا ہاں اپنی ماں دا نافرمان بن بیٹھا سرکار نے فرمایا ہن کی چاہیے عرض کیتی سونیا میں جانا میرا رب میری ماں دے نال صلح کروا دے وے میں اپنا رب دا محبوب بن جاواں میرا اے گناہ بھی معاف ہو جاوے آقا کریم علیہ السلام نے فرمایا اے میرے غلام اے میرے صحابی ماواں دے دل تے نرمی بڑے ہوندے نے ماما دے دل تے مومی بڑے ہوندے نے ماما دے بڑے نرم دل ہوندے نے جا کے اپنی ماں دے قدم پکڑ لے اپنی ماں کو رو رو کے معافیاں مانگ لے اپنی ماں کو توبہ کر لے اپنی ماں دے قدم پکڑ لے تیری ماں تینو معاف کر دیتا رب بھی راضی ہو جائے گا رب دا رسول بھی راضی ہو جائے گا جدوں سرکار نے نہ فرمایا صحابی تڑفن لگ پیا انج تڑف دائی صحابی جی میں مچھلی بغیر پانی تو تڑف دیئے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے غلام روندہ کیوں ہیں تڑف دا کیوں ہیں از کی دن لج پالا تسی فرمایا اپنی ماں کو جا کے معافی مانگ لے اپنے ماں دے قدم پکڑ لے اپنی ماں نو رو رو کے منا لے پر سونیا میں نافرمان دی ماں دنیا تو ٹر گئی ہے میری ماں قبراں دے اندر چلی گئی ہے سونیا میری ماں میرے کل موجود نہیں جس ماں دے قدم پکڑ کے میں منا لواں آقا کریم علیہ السلام نے فرمایا جا میرے غلامہ ماں نو ہی قبراں وچ ٹور بیٹھائے ماں نو ناراض کر کے دنیا تو ٹور بیٹھائے تو دنیا تو کی لینا ہے غلام تڑپدا ہے تے روندا ہے سرکار نے فرمایا میرے غلامہ پریشان نہ ہو کیا تیری ماں دی بہن تیری خالہ موجود ہے تیری ماں دی بہن تیری خالہ تیری ماسی موجود ہے عرض کی تھی سونیا میری خالہ زندہ ہے فرمایا جا پھر اپنی خالہ دے قدم پکڑ کے اپنی ماں والی معافی اپنی خالہ کو مانگ لے تینو رب رسول معاف کر چھڑے گا تو خدا دی قسمیں ماں باپ دی ہستیوں وے ماں باپ دی ہستیوں وے آج اسی جڑائے طرح طرح پیران کو جانے ہیں جا کے تویز تاگا دینی ہے بکرے چھترے جا کے پیران دے کول دینے ہیں نالے جا کے اپنے پیران دے پیرانوں بوسے دینے ہیں پیر نے پاویں 7 سال غسل نہ کیتا ہوئے پیر نو پاویں غسل دے فرضاں دا پتہ نہ ہوئے پیر نو پاویں وضو دے فرضاں دا پتہ نہ ہوئے پیر نو اپنے 2 نمبر پیران دی گل پیا کرنا پیر نو پاویں اپنے پاکی تے پلیتی دا پتہ نہ ہوئے تے جا کے تو اپنی دنیا دی کمائی اپنی جیڑا بچیاں دے منہ دے اندر لقمے چھین کے پیر دے آستانے تے جا کے دینا ہے نانا تینو پیران دے آستانے تے جاؤں دی ضرورت نہیں جس دے گھر دے اندر جس دا باپ موجود ہوئے جس دی ماں موجود ہوئے دنیا دی کس شے دی ضرورت ہے دنیا دی کسی شے دی کی ضرورت ہے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا
اے میرے صحابہ سارے صحابہ تیاری کر کے آو جنگ تے جانا ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی آیا جلدی نال دوڑدا ہویا گھر دے اندر آیا ہے گھر دے اندر دوڑدا ہویا آیا ہے گھر دے اندر آ کے اپنی تلوار تلاش کرنی شروع کی تھی اپنی ڈھال لبنی شروع کی تھی اپنا نیزہ لبنا شروع کر دیتا آواز آئی گھر دے اندر اس صحابی رسول دی ماں زندہ ہے ماں اکھاں تو نبی نہیں ہے نہ اور کوئی ایدہ پرائے نہ کوئی اور پہنے ایدی شادی بھی نہیں ہوئی نہ کوئی بیوی نہ کوئی بچہ صرف دو میں ماں بیٹا رہندے نہیں ماں نبی نہیں ہے ماں نے کنا تو آواز سنی آواز آ رہی نہیں آواز دے کے آندھی پترا کی پیالہ ملائے عرض کی تھی اماں جان میں اپنی تلوار تلاش پیا کرنا وا اپنا نیزہ تلاش پیا کرنا وا ڈھال پیالہ بنا پترا کی کرنی عرض کی تھی لجپالا اے اماں میرے لجپال نبی نے حکم فرمایا ہے اپا جگ تے جانا ہے جہاد تے جانا ہے جلدی نال تیاری کر کے آ جاؤ اللہ اکبر اماں نے آنکھیں پترا نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جہاد تے جانا ہے پر ایک واری جا کے اپنے نبی دی بارگاہ عرض کری سونیا میری ماں نبی نہیں گھر دے اندر موجود ہے اوندا اپنا کوئی دیکھ بھال کرنے والا کوئی نہیں انہوں کھلان پلان والا کوئی نہیں سونیا کیا میں جہاد تے جا سکنا وا صحابی نے آقا کریم علیہ السلام دی بارگاہ جا کے عرض کی تھی سونیا میری ماں گھر دے اندر کلیے تے نبی نہیں انہوں کھلان پلان والا کوئی نہیں او دی خدمت کرنے والا کوئی نہیں سونیا میرے واسطے کیوں کامیں در رحمت للعالمین دا دریائے رحمت جوش وچ آیا میرے نبی نے فرمایا میرے غلاماں جائیں اپنے گھر دے اندر جا کے اپنی نبی ماں دی خدمت کر تیرے واسطے یہی جہاد ہے اپنی ماں دی خدمت کر یارو جس صحابی نو ماں موجود ہون دے باوجود اپنے نال جہاد تے نہیں لجا سکدے اج وہی نوجوان اپنی ماں نو چھڑ کے یاراں نو ترجیح دیندا ہے اج وہی نوجوان اپنی ماں نو چھڑ کے اپنی بیوی نو اتے ترجیح دیندا ہے اج وہی نوجوان اپنی ماں تے باپ نو چھڑ کے اپنے رشتے داراں نو ترجیح دیندا ہے نا میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں صبح صادق دے ویلے نماز فجر تو بعد جا کے اپنے ماں باپ دے چہرے نو محبت دیاں نگاہاں دے نال پیار دیاں نگاہاں دے نال ایک باری زیارت کرے آجے حج مبرورا اللہ تعالی مقبول شدہ حج دا ثواب عطا فرمائے گا مقبول شدہ حج دا ثواب عطا فرمائے گا تو بیلیو ماں باپ دی عزت کرو اگر موجود نے تے عزت کرو اگر نہیں موجود تے جنہ دا نال ماں باپ دا تعلق سی ہے انہاں نال رشتہ داری سی محبت سی انہاں نال اپنا رشتہ قائم کرو ماں باپ دے مزار تے جایا کرو اللہ تعالی حاضری قبول فرمائے آمین بجاہ النبی الامین وصلی اللہ علیہ وآلہ وسلم